اور ابھی آپ کے سامنے فاضل نوجوان خطیب خوش الحان، بہت ہی پیارا انداز ہے ان کا ماشاءاللہ، ہمیں دین کی باتیں بتانے کے لیے تشریف لاتے ہیں حضرت مولانا عتیق الرحمان مکی صاحب۔ آئیں اور قرآن و حدیث کی باتوں سے ہمارے دلوں کو منور کریں۔ حيا قيوما سميعا بصيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم
والذین من قبلکم لعلکم تتقون. محبت کے یوں جس نے دریا بہائے، محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بھی چھینا جو سر لینے آئے، یہ بندہ نوازی کہ جوہر دکھائے، کہ خود کھا کے جو جواہر لٹائے، اور خوشی اپنی اوروں کے غم میں بلا دی، اور خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی۔ ہمہ قسم دی تعریفات و تسبیحات، تمجیدات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی، شہنشاہی، بادشاہی، اللہ احکم الحاکمین دی ذات اقدس و اطہر و اعلیٰ دے واسطے درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، ساقی کوثر، ہادی دو جہاں، رحمت کائنات، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، شمس الضحیٰ، بدر الدجا، میرے اور تساں دے پیر و مرشد، شہد نالو مٹھے گلاب دے پھول نالو زیادہ خوشبودار پیغمبر جناب محمد الرسول اللہ، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے واجب الاحترام دوستو، بزرگو، عزیز، زندہ دن نوجوان ساتھیوں، الحمدللہ اج دا اے پروگرام اللہ ذوالجلال دی توفیق خاص نال کامیاب اور کامران ہے۔ ان دی سارے نال وڈی دلیل اے ہا کہ اے پروگرام رکھیا ہی شادی دے موقع دے گیا ہے، کیونکہ اکثر اے ہوندا اگر کسی انسان نو خوشی ہوئے تو وہ اپنا مال غیر شرعی کماں دے اندر لگاوندا ہے۔ خوش نصیب او والدین نے کہ جنہاں نے اپنے عرفان بھائی دی شادی دے موقع تے دینی پروگرام رکھ کے اس بات دا رب دے سامنے ثبوت پیش کیتا ہے کہ اسی واقعتاً ہی رب اور اون دے رسول نال پیار کرنے۔ میں اپنی گفتگو دا آغاز کچھ اس انداز نال کرنا چاہنا، کیونکہ میرے استاد بھی موجود نے، دل ڈر رہے ہیں، قاری ظفر اللہ خان صاحب بھی،
ادھر مبشر صاحب بھی بیٹھے نے، الحمدللہ چوتھی کلاس دے اندر انہاں کول کتب پڑھیاں سی، بعض دے اندر بھی استفادہ کیتا۔ الحمدللہ استاد محترم نے اجازت دے چھڑی ہے، لو جی موضوع دا آغاز کرنے ہاں کچھ اس انداز نال۔ اسی صحیح البخاری پڑھ دے سا، صحیح البخاری پڑھ دیا ایک مرتبہ استاد محترم قاری ادریس ثاقب حافظہ اللہ، دعا کرو اللہ میرے استاد محترم قاری ادریس صاحب نو لمبی زندگی دین والی اسلام والی عطا فرمائے، اور میرے استاد دیاں محنتاں نو اللہ قبول فرما کر کے ذریعہ نجات دا سبب بنائے۔ ظہر دے بعد بیٹھے سا، استاد محترم نے ایک نصیحت فرمائی سی، دل کردہ اوتھو ہی گل دا آغاز کراں۔ استاد جی فرمان لگے ایک بادشاہ سی، کی سی؟ سارے بولو کی سی؟ ایک بادشاہ سی۔ اب بچے تھوڑے پیچھے ہوں، بڑے بڑے اگے آؤ، گل شروع کریے آپا نا کوئی سٹاپ نہیں لینا، انشاءاللہ گل نو چلاؤنا، اگے آ جاؤں مہربانی تاڑی، جلدی آؤ جلدی، اے تھوڑے تر پہ میں نا ٹائم زیادہ لگانا بھی نہیں ضائع بھی نہیں کرنا، انشاءاللہ ٹاپو ٹاپ جانا ہے۔ سامنے آؤ، سامنے ذرا جلدی نال، گل بڑی پیاری سنن والی، بڑی ہی میٹھی گل ہے۔ اے توجہ میرے وال کرو، ایک کون سی؟ بادشاہ، کون سی؟ بادشاہ۔ استاد محترم فرمان لگے او بادشاہ اپنی بیوی دے نال ہم کلام گفتگو کر رہا، محو گفتگو ہے، گفتگو کر دیاں اون دے گھر دے اندر ایک چور داخل ہویا ہے، تے گفتگو بادشاہ کی کر رہے ہیں؟ اپنی بیوی نو کہہ رہا ہے اے اللہ والیے، اپاں جنیاں بھی بیٹیاں سی شہزادیاں نال اونا دی شادی کی تھی، ایک بیٹی رہ گئی ہے، میرا دل کردہ اس بیٹی نو کسے نیک آدمی دے نال، کسے نیک شخص نال اندی شادی کر دیتی جائے۔ ٹھیک ہے، ہن چور بھی اسے گھر دے اندر داخل ہے، میاں بیوی بادشاہ دیاں گلاں سندا پیا ہے۔ بیوی کہن لگی کہ تانوں کس طرح پتا چلے گا کہ فلاں آدمی نیک ہے، نیک شخص ہے، نیک آدمی، تانوں اس چیز دا کس طرح علم ہوئے گا؟ بادشاہ کہن لگا اے گل مشکل تے نہیں، میں اس طرح مسجد چ جانا، امام صاحب دی ڈیوٹی لگا دینا کہ 40 دن یا کم و پیش 1 مہینہ یا 40 دن دے الفاظ استاد محترم نے بولے، جڑا تکبیر اولا دے نال نماز ادا کرے گا او نیک آدمی ہوئے گا، اسی انہوں اپنی بیٹی دا رشتہ دے دیاں۔ اے ہون ساریاں گلاں پیچھے چور کھڑا سوندا پیا، چور دے دل دے اندر خیال آیا چوری کی کرنی ہے، چل مسجد چ چلنے ہیں، نماز پڑھنے ہیں، چوری دا کی فائدہ؟ چور واپس مڑیا، مسجد سے آیا، 40 دن چور نے نمازاں پڑھیاں، 41واں دن ہویا، بادشاہ امام صاحب کو آیا، ہاں جی کون آدمی سی؟ فرمایا اے فلان شخص 40 دن ان تکبیر اولا نال میرے پیچھے نماز پڑھی ہے۔ بادشاہ نے اس چور دا ہاتھ پکڑیا، گھر لے گیا، جا کے کہن لگا میں تینوں اپنی بیٹی دا رشتہ دینا چاہنا، تیری اپنی بیٹی دا تیرے نال نکاح کرنا چاہنا۔ کہندا وجہ کی ہے؟ کہندا تو نوجوان نیک آدمی۔ کہندا کیوں؟ کہن لگا میں امام صاحب دی ڈیوٹی لگائی سی، 40 دن تو پیچھے تکبیر اولا نہ نماز پڑھی ہے، لہذا اپنی بیٹی دا رشتہ بھی دینا تے ادھی سلطنت تیرے نام لگا دینا۔ اتنی گل بادشاہ دے منہ چو نکلن دی دیر سی، چور دیاں اکھاں چو آنسو آئے، رو کر کے بادشاہ نو اعلان کر دے بادشاہ 40 دن میں نماز تکبیر اولا دے نال پڑھیے، تو اپنے گھر دے اندر گفتگو کردہ پیاسا صرف لالچ دے اندر آ کر کے تے 40 دن میں تیرے اس لالچ دی وجہ تو رب دی عبادت کیتی ہے،
تے 40 دنہ دا نتیجہ تو اپنی بیٹی دا رشتہ تے ادھی سلطنت مینوں عطا کر رہا ہے۔ سوچ ہاں اگر میں حقیقی معنی دے اندر اس حقیقی پروردگار اور بادشاہ دی عبادت شروع کر دیاں گا، وہ آسمان دا بادشاہ مینوں کنا کچھ عطا کر سکتا ہے۔ بس اے میری تمہید جے ان دا خلاصہ کچھ اس انداز نال بیان کرنا ہے۔ سونے وہ حقیقی مالک حقیقی رب العالمین دی عبادت کرنی ہے۔ پہلا سٹیپ میرے موضوع دا اے ہے کہ عبادت صرف اور صرف گندی کرنی ہے اللہ ذل جلال دی، صرف کلے اللہ ذل جلال دی، اور اطاعت فرما برداری نقش قدم تے ایک کی پیرے، ایک کی رہبر، ایک کی رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی۔ میرے موضوع دے 2 سٹیپ، پہلا سٹیپ عبادت کلے رب دی، دوسرا سٹیپ اطاعت صرف محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی۔ آئیے پہلے سٹیپ تے غور کریے۔ اے اللہ کا ذل جلال دا قرآن سنیے۔ اللہ کا ذل جلال دا قرآن پہلا پارا سورہ بقرہ 3 رکوع۔ اللہ کا ذل جلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دا نام آوے بڑے پیار نال، محبت نال، شوق نال، ذوق نال سارے آنے پڑھنا تے مل کے درود پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آقا اپنی زبان نبوت چو اعلان فرما دیو، فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اچھا نا، اللہ کا ذل جلال دے قرآن دا اسلوب بڑا پیارا ہے، انداز بڑا میٹھا ہے۔ اللہ کا ذل جلال دے قرآن نے مینوں نہیں مخاطب فرمایا، بلکہ اس انداز نال آکھنا مالک حقیقی نے کسے گروہ نو، کسے لشکر نو، کسے جماعت نو مخاطب نہیں فرمایا، بلکہ اللہ کا ذل جلال نے پوری کائنات دے لوگاں نو مخاطب فرما کے ایک کی اعلان کیتا۔ کی فرمایا؟ فرمایا اعبدو، او کائنات دے لوگو اعبدو، اللہ نے مینوں مخاطب فرمایا، اللہ کا ذل جلال نے تہانوں مخاطب فرمایا، بلکہ اللہ کا ذل جلال نے پوری کائنات دے لوگاں نو مخاطب فرما کر کے ایک ہی اعلان کیتا، اعبدو، عبادت کرو کندی ربکم الذی، اپنے اس رب دی، خلقکم، جن نے مینوں پیدا فرمایا، خلقکم، کم ضمیر جمع دی، جن نے تہانوں پیدا فرمایا۔ عبادت کندی کرنی ہے اے مسجد اقصی دے اندر آنے والوں، اگر 10 تو 15 منٹ واسطے میرے وال توجہ کرو، میں بہترین الفاظ
دی لڑی پڑو کر کے تیرے گلے دی مالا بنا دیا عبادت کندی کرنی ہے جھکنا کندے سامنے سجدہ کندے سامنے او سونیا جن دل نو دڑکن عطا کر چھڑیے عبادت کندی کرنی ہے جن کنا نو سماعت عطا کر چھڑیے عبادت کندی کرنی ہے جن اکھانو بصارت عطا کر چھڑیے عبادت کندی کرنی ہے جن زبانو تکلم عطا کر چھڑیا عبادت کندی کرنی ہے جن لبانو تبسم عطا کر چھڑیا عبادت کندی کرنی ہے جن رخ سارانو رنگت عطا کر چھڑی میں عبادت کندی کرنی ہے جن انسان دے جسم دے اندر خون و گردش عطا کر چھڑیے عبادت کندی کرنی ہے جن ہتھانو پکڑن دی طاقت تے قوت عطا کر چھڑے عبادت کندی کرنی ہے جن میرے تیرے قدمانو چلن دی قوت عطا کر چھڑیے عبادت کندی کرنی ہے جن تتلی دے پران دے اندر پرنٹ سجا چھڑے نے عبادت کندی کرنی ہے او سونیا جن مورنو نازو نخرا عطا کر چھڑیا عبادت کندی کرنی ہے جن کوئلو خوبصورت مٹھی تے پیاری آواز عطا کر چھڑے عبادت کندی کرنی ہے جن سپنو زہریلا پھنکارا عطا کر چھڑیا عبادت کندی کرنی ہے او جن ہاتھینو طاقتور بنا چھڑیا جھکنا کس رب ذوالجلال دے سامنے او جن پیاریا سبز چارے تو گائے دے تنا دے اندر سفید رنگ دا دودھ پیدا فرما چھڑیا عبادت کندی کرنی ہے جن پانی دے ایک قطرے تو 7 فٹا 6-7 فٹا انسان پیدا کر چھڑے عبادت کرنی ہے ادھر میرے وال ویکھو میں پوری کلاس دا میں پوری کلام دا خلاصہ اس انداز نل کرنا چاہنا عبادت کندی کرنی ہے جن دے انڈے دے اندر بچے نو سانس عطا کر چھڑیا عبادت کندی کرنی ہے جنہیں ماں دے بدن دے اندر چھوٹے جنہیں بچے نو سانس عطا کر چھڑیا عبادت کندی کرنی ہے جنہیں پانی دیاں گہرائیاں تے تخمہ دے اندر مچھلی نو سانس عطا کر چھڑیے او مسجد اقصی دے اندر آن والے میں گل موقدی مقامہ جھکنا کس مال کے حقیقی دے سامنے آ عبادت کرنی کندی ہے جھکنا کندے سامنے آ او سونیا جنہیں زمین دی دامن دے اتے ندی نالے چلا چھڑے نے جھکنا کندے سامنے آ جنہیں آسمان نو بھی بنایا زمین نو بھی بنایا عبادت کندی کرنی ہے او پروانیا جنہیں رات نو بھی بنا چھڑے دن نو بھی بنا چھڑے او سونیا رات نو طریقی عطا کر چھڑیے دن نو اجالے عطا کر چھڑے نے او گل موقدی مقامہ عبادت اس رب دی کرنی ہے او جنہیں نکے جے ککھ تو لے کے پورا جگ بنا چھڑے کندے سامنے جھکنا اللہ دے سامنے عبادت کندی ہے او جنہیں نکے جے ککھ تو لے کے پورا جگ بنا چھڑے رات نو طریقی دن نو اجالے دن رات سب کچھ پوری کائنات دی تخلیق فرما چھڑ اور کون میرا رب دسا دن بنائے رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے
جندہ جندہ ایمان ہے او بولے، باقی چپ رہو، میں نو کوئی فکر نہیں۔ قاری صاحب بھی آ چکے ہیں، سارے مل کے بولنا ہے۔ دن بنائے راحت بنائی اللہ نے، ساری کائنات بنائی، ساری کائنات بنائی اللہ نے۔ یونس مچھلی پیٹ دے اندر، مچھلی لے گئی وچ سمندر، یونس مچھلی پیٹ دے اندر، مچھلی لے گئی وچ سمندر، کیتا یاد اللہ نو یونس پانی دے سب اندھیرے اندر، کیویں یار دی جان بچائی، سارے بولو کیویں یار دی جان بچائی۔ یونس نو پانی دیاں تہواں دے اندر، مچھلی دیاں گہرائیاں دے اندر نجات عطا کرنے والا کون ہے؟ اللہ۔ تے میرا رب کون ہے؟ میرا دل کردہ پیا تہاڈی محبت ویکھ کر کے اپنے رب دی محبت دا اظہار کچھ اس انداز نال کر جانا کہ میری روح پئی رب رب کر دیئے دل کردہ اللہ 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 اللہ۔ او جس دن دا میں یارو پھڑے آئے، او جس دن دا میں یارو پھڑے آئے، او جس دن دا میں یارو پھڑے آئے، ایک رب دی توحید دا پلہ اللہ، میری روح پئی رب رب کر دیئے دل کردہ اللہ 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 اللہ۔ جدو رب دی یار رضا ہووے، جدو رب دی یار رضا ہووے، جدو دل وچ خوف خدا ہووے، او جدو رب دی یار رضا ہووے، جدو دل وچ خوف خدا ہووے، پھر مؤمن بندائے بندہ اللہ اللہ، میری روح پئی رب رب کر دیئے دل کردہ اللہ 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 اللہ۔ او سانو رنگ توحید دا چڑھے آئے، کہو الحمدللہ، سانو رنگ توحید دا چڑھے آئے، اسی پلہ رب دا پھڑے آئے، او سانو رنگ توحید دا چڑھے آئے، اسی پلہ رب دا پھڑے آئے، او سانو رنگ توحید دا چڑھے آئے، او سانو رنگ توحید دا چڑھے آئے، اسی پلہ رب دا پھڑے آئے، ہر کم ہو گیا سب اللہ اللہ، میری روح پئی رب رب کر دیئے دل کردہ اللہ اللہ۔ آؤ مسجد اقصی دے اندر آنے والو، شادی دے موقع دے اے پروگرام میں الحمدللہ دل دی آخری گہرائی دے اندر بھی مبارک پیش کرنا۔ ایک پروگرام الحمدللہ کامیاب، پہلا موضوع پہلے موضوع دا سٹیپ میں برقرار پورے انداز نال محبت نال عقیدت نال بیان کر چکے ہیں۔ آئیے میں اپنے حصے دا دوسرا سٹیپ بیان کر کے اپنی گفتگو نو ختم کراں۔ استاد محترم آ چکے نے، عبادت کلے رب دی، اطاعت صرف اور صرف کلے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی۔ عبادت اس رب دی کرنی ہے جنہیں پیدا کیتا تھے، کلمہ جندہ پڑھیا، گل صرف اوندی مننی، کیوں مننی ہے؟ آئیے میں تو ہاڑے سامنے بیان کر دیا، او نبی کون نبی ہے، او پیغمبر کون پیغمبر ہے، او رہنما کون رہنما ہے۔
او پیر کون پیر اور رہبر کون رہبر ہے؟ آئیے غور کیجئے، میرا نبی تے او نبی ہے جنہ دے بارے میں ابن کثیر دی غالباً 11 جلدان دے اندر کتاب تاریخ دی دے اندر پڑھے ہے، جنہ دے بارے میں رحمت للعالمین کتاب دے اندر پڑھے ہے، جنہ دے بارے میں الرحیق المختوم دے اندر پڑھے ہے، پروانیہ میں دور طالبی دے اندر تجلیات نبوت دے اندر پڑھے ہے۔ او نبی کون نبی نے ہائے ہائے دل کردہ بیان کردہ جاوا، اس پیغمبر دی عظمت نو بیان کرا، اس نبی دی شان نو بیان کرا۔ نبی کون نبی نے جنہ دے بارے سیدہ آمنہ آپ دی والدہ محترمہ اعلان کر دیا نے، او کائنات دے لوگوں دنیا دے اندر بڑے بڑے بیٹے بڑے بڑے لال دیکھے، لیکن میرے بیٹے محمد جیسا کسے دا بیٹا اور لال کوئی نہیں۔ وہ اگے ابو طالب آپ دا عبد المطلب فرماندے نے، کائنات دے لوگوں دنیا دے اندر بڑے بڑے میں پتیجے ویکھے نے، بڑے بڑے پوترے ویکھے نے، لیکن میرے پوترے محمد جیسا کائنات اندر کسے دا پوترا کوئی نہیں۔ چاچا حمزہ عباس ابو طالب بولے ہیں، بول کر کے اعلان کر دے کائنات اندر بڑے بڑے پتیجے، لیکن میرے پتیجے محمد جیسا کسے دا پتیجا کوئی نہیں۔ آگے چلیے سیدہ فاطمہ جنہ دے بارے میں صحیح بخاری دی جلد 5 دے اندر پڑھے ہیں، مشکات دی جلد 5 دے اندر پڑھے ہیں۔ کون سیدہ فاطمہ؟ فاطمہ تو بضعۃ منی، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے۔ اعلان کر دیا نے کائنات دے اندر بڑے بڑے والد باپ مشفق نے، لیکن میرے باپ محمد جیسا کسے دا باپ کوئی نہیں۔ سیدنا حسن و حسین بولے جنہ دے بارے میں بخاری دی جلد نمبر 5 دے اندر، ترمذی دی جلد نمبر 4 دے اندر، مشکات دی جلد نمبر 5 دے پڑھے ہیں۔ الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، حسن و حسین جنتی نوجوانہ دے سردار نے، اپنے زبان حال چو بول دے نے، دنیا دے اندر بڑے بڑے نانے نے، لیکن میرے نانے محمد جیسا کسے دا نانا کوئی نہیں۔ پیارا ابو بکر بولے ہیں، پیارا عمر بولے ہیں، پیارا عثمان و حیدر بولے ہیں، طلحہ زبیر بولے ہیں، سعد سعید بولے ہیں، ابو عبیدہ بن جراح بھی بولے نے، وہ کالا جا حبشی بلال بھی بولے ہیں، ابو ہریرہ بھی بولے ہیں، ابو سعید خدری بھی بولے ہیں، ابو موسیٰ اشعری بھی بولے ہیں، اور رب کعبہ کی قسم عبداللہ بن عمر بھی بولے ہیں، عبداللہ بن عمر بھی بولے ہیں، عبداللہ بن مسعود بھی بولے ہیں، عبداللہ بن عتیق بھی بولے ہیں۔ وہ میرے پیغمبر دے سارے جان نثار بول کر کے اعلان کر دینے، کائنات دے اندر بڑے بڑے رہبر بڑے بڑے رہنما تے پیر نے، لیکن ساڑھے پیر محمد جیسا کسے دا پیر کوئی نہیں۔ آسمان تو آواز ہوں دیئے، پروانیہ اگر میں خطابت دے انداز اندر بولا مبالغہ نہیں ہوئے گا۔ آسمان تو آواز ہوں دی، او کائنات دے لوگوں پیغمبر دے نال اپنی اپنی محبت دا انداز پیش کر دے ہو۔ میں اللہ ذل جلال دی سنو، جی جی اللہ جی کی فرمانا چاندے ہو، کی کہنا چاندے ہو۔ او کائنات دے لوگوں دنیا بنائی، کائنات بنائی، اپنے موضوع دے اندر رواں گا۔ او کائنات دے لوگوں دنیا بنائی، کائنات بنائی، کائنات دی زینت واسطے، میں لوگاں نو اپنی عبادت واسطے پیدا کیتا، لوگاں دے چہرے بنائے، لیکن پیغمبر دا چہرہ سارے نال افضل تے آلہ، پیغمبر لوگاں دے ہاتھ لیکن پیغمبر دے ہاتھ افضل تے آلہ، لوگاں دے سینے لیکن پیغمبر دا سینہ افضل تے آلہ، لوگاں دے پسینے پیغمبر دا پسینہ افضل تے آلہ۔ اللہ جی دسنا کی چاندے ہو، اللہ کو ذل جلال نے کائنات اندر کنول بنا چھڑے ہے۔ او پروانیہ میرے تیرے واسطے شہر نے، لیکن نبی واسطے شہر مکہ دے مدینہ بنایا ہے۔ میرے تیرے دوست بیلی نے میرے نبی دے بیلی ابو بکر نو بنایا ہے، عمر نو بنایا ہے، عثمان و حیدر نو بنایا ہے۔ رب نے کائنات اندر کنول بنا چھڑے ہے۔ سر زمین تے عبادت میں کلے رب دی چلے گی، اطاعت و فرما برداری صرف محمد الرسول اللہ دی چلے گی۔ اے رب نے کنول بنا چھڑے ہے۔ عبادت کندی کرنی ہے؟
صرف اور صرف ایک کلے اللہ ہی دی تے اطاعت کندی کرنی ہے؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. آخری آیت سنو، ترجمہ سنو، گل نو ختم کرا. کیوں کرنی اطاعت؟ اللہ دا قرآن 27واں پارہ سورہ نجم پہلا رکوع ابتدائی آیات. فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي اطاعت کیوں کرنی، فرما برداری کیوں نبی دی کرنی ہے؟ او مسجد اقصی دے اندر آنے والے گل اس واسطے اس نبی دی مننی ہے کیونکہ نبی اپنی مرضی نال نہیں بولدا، اور جدوں نبی بولے اللہ دے حکم دے نال بولدا، رب دی وحی دے نال بولدا. میں نہیں یقین آندا اس طرح سمجھ لو، میں بولا اپنی مرضی دے نال. یار ذرا تھوڑا جا پیچھے چلو ہاں ذرا. امام بخاری رحمہ اللہ بولن اپنی مرضی دے نال، امام مسلم بولن اپنی مرضی دے نال، امام ابی داؤد بولن اپنی مرضی دے نال، امام ترمذی و ابن ماجہ بلوغ المرام والا، صاحب ہدایہ والا، صاحب مشکات والا، صاحب قدوری والا بول لے اپنی مرضی دے نال. اگے چلیے امام ابو حنیفہ میریاں اکھاں دے تارے نے بولن اپنی مرضی دے نال. امام مالک رحمہ اللہ یار محبت دے حقدار نے، میں اونا تو اپنی جند جان قربان کرا، بولن اپنی مرضی نال. امام مالک رحمہ اللہ بولن اپنی مرضی دے نال. امام شافعی رحمہ اللہ بولن اپنی مرضی نال. میں گنہگار بولنا اپنی مرضی نال. استاد محترم مبشر صاحب بولن اپنی مرضی نال. استاد محترم قاری ظفر اللہ صاحب بولن اپنی مرضی نال. استاد محترم استاد الاساتذہ شیخ قاری ادریس ثاقب حافظہ اللہ بولن اپنی مرضی نال. او پروانیہ رمضان محمدی بولے اپنی مرضی نال. میرے پیارے جے دوست عابد سلفی صاحب بولن اپنی مرضی نال. عرفان بھائی بولے اپنی مرضی نال. او مسجد اقصی دے اندر آنے والے او گل مکدی مکاوا، او سارا جگ بولے اپنی مرضی نال. خوش ہو جاؤ جس نبی دا میں تو کلمہ پڑھیا ہے، او نبی او دو بولے جدو رب دا قرآن اترے، رب دی وحی اترے، رب والو حکم آ جائے، آرڈر آ جائے، نبی بولدا ہی ہو دو. اس واسطے نبی دی اطاعت کرنی. سارا جگ بولدا ہے اپنی مرضی نال، سونا محبوب اودو بولدا ہے جدو رب دے طرفوں وحی اور آرڈر آ جائے. نبی اپنی مرضی نال بول نہیں سکتا. اور نبی کون نے دساں؟ سمجھ آ رہی میری؟ آکتے نہیں رہے؟ اچھا استاد جی بھی آگے نے. لو جی ترجمہ سن لو انہاں آیتاں دا، سنا دیا جی. تیار ہو نا اگلے بیانات سننے واسطے؟ سنو گے نا استاد محترم دا بیان، پھر انشاءاللہ اس تو بعد یوسف فسوری نے حافظہ اللہ دا بھی بیان سن کے جاؤ گے. لو جی ترجمہ سن لو. نبی کون ہے؟ خوش ہو جاؤ. رب کعبہ دی قسمیں ایسی عظیم نعمت اگر کسے نو عطا کیتی ہے تے امت محمدیہ نو عطا کیتی ہے کہ سانو ایسا نبی عطا کر چھڑے ہے جن نے جنت دا دروازہ کھلوانا ہے. دعا کرو اللہ سانو ساریاں نو پیغمبر دے ہتھوں حوض کوثر دا جام بھی نصیب فرمائے، شفاعت بھی نصیب فرمائے، اور نبی دے پیچھے چل کے نبی دے نال جنت دے اندر گواڑ بھی نصیب فرمائے. اور کون نبی نے کہ گیا عرش تے مہماں بن کے؟ کون؟ سارے بولو کون؟ ساڈا نبی.
او گیا عرش تے مہمان بن کے کی شان میری سرکار دیاں کی شان میری سرکار دیاں حوراں نے نعتاں پڑھیاں حوراں نے نعتاں پڑھیاں اس رب دے سنے دلدار دیاں تہاڈا موڈ نہیں لگدا سنن دا سنا دیں پھر سبحان اللہ کہو مولوی چل دے اس وقت سننے دے کہ نہیں کہ گیا عرش تے مہمان بن کے کی شان میری سرکار دیاں کی شان میری سرکار دیاں حوراں نے نعتاں پڑھیاں حوراں نے نعتاں پڑھیاں اس رب دے سنے دلدار دیاں جبریل نے آ کے عرض سنائی جبریل نے آ کے عرض سنائی آقا جی اللہ واللہ وحی کے آئی جبریل نے آ کے عرض سنائی آقا جی اللہ واللہ وحی کے آئی فلکاں تے گئے براق تے بہ کے فلکاں تے گئے براق تے بہ کے عرشاں تے گئے براق تے بہ کے نال گئے جبریل سی لے کے عرشاں تے گئے براق تے بہ کے نال گئے جبریل سی لے کے اور رب عرش تے بہ کے کہندا سی اللہ عرش تے بہ کے کہندا سی او خالق عرش تے بہ کے کہندا سی او مالک عرش تے بہ کے کہندا سی میں جملہ بڑا پیار نال محبت نال نبی دے نال محبت دا اظہار کرنا ہے سبحان اللہ دی صورت اندر اور خالق عرش تے بہ کے کہندا سی اللہ عرش تے بہ کے کہندا سی او گلاں نے سب پیار دیاں او گیا عرش تے مہمان بن کے کی شان میری سرکار دیاں کی شان میری سرکار دیاں آخری جملہ کہ کافر ٹولہ ایک بنا کے کافر ٹولہ ایک بنا کے کہن لگے سرکار نو آکے کی کہندے نے تسی ہو رب دے نبی ہو سچے تسی ہو رب دے نبی ہو سچے صادق نام تے کول دے پکے کون کہہ رہے ہیں سارے بولو کون کہہ رہے ہیں کافر کہہ رہے ہیں کافران دا ایمان تے یقین ہے مسلمانہ دے نبی دی زبان دے اندروں جدو نکلدا حق نکلدا سچ نکلدا اج کلمہ گو مسلمان اپنے آول ویکھ لے کافر دا یقین ہے نبی دی زبان چو حق نکلدا سچ نکلدا نبی جھوٹ بول سکدا ہی نہیں اج کلمہ پڑھ کے تو اور میں اپنے آپ نو دیکھ لو کافر ٹولہ ایک بنا کے کہن لگے سرکار نو آکے تسی کو رب دے نبی ہو سچے صادق نام تے کول دے پکے چاننو توڑ کے سانوں دسو چاننو توڑ کے سانوں دسو پھر باویں ساڑے دل وچ وسو چاننو توڑ کے سانوں دسو پھر باویں ساڑے دل وچ وسو پھر سرکار نے انگلی چک
چکی پھر سرکار نے انگلی چکی چاند دی چاننی وچوں ٹوٹی او سوہنے چن نو توڑ وکھایا او آقا چن نو توڑ وکھایا او مکی چن نو توڑ وکھایا او مدنی چن نو توڑ وکھایا او رہبر چن نو توڑ وکھایا آقا چن نو توڑ وکھایا پوری مسجد گونجنی چاہی دیئے نبی دے پروانیاں دا اجتماع او آقا چن نو توڑ وکھایا او سونے چن نو توڑ وکھایا او کیا باتاں نے سرکار دیا او گیا عرش تے محکمہ بن کے کی شان میری سرکار دیا قرآن ما یشاء ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ پوری گفتگو دا خلاصہ عبادت اوندی کرنی ہے جنہیں پیدا کیتا ہے تے گل اوندی مننی ہے جندہ کلمہ پڑھے ہے، کوئی اختلافی گل نہیں، دو ہی گلاں نے، عبادت جھکنا اوندے سامنے جنہیں پیدا کیتا ہے تے گل اس نبی دی مننی جندہ کلمہ پڑھ لیا۔ اللہ دے حضور دعا ہے کہ رب العالمین جو میں گنہگار نے بیان کیتا اللہ سانو ساریانو ایک رب دی عبادت دی اور ایک نبی دی گل من کے اپنی زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔